التماس سے دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ ولبائی فی هذه الساعة وفی کل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقا وتمتعه فيها طويلا بسم الله الرحمن الرحيم اللهم إني أسألك بينك الله لا إله إلا أنت حي القيوم الطاهر المطهر نور السماوات والأرضين عالم الغیب والشہادت الکبیر المتعال المنان وذو الجلال والإکرام انت صلی اللہ محمد وآل محمد وانت فربی دعا ہے مولا کائنات توڑا اس پاک دربار ٹرائے قبول فرمائے جتنے قدم تے ٹر کے آئے وہ بھی پاک عبادت شمار فرمائے جڑے مومن بیمارن صدقہ بیماری کربلا دی بیماری دا مالک انہوں صحت کلی عطا فرمائے جڑے بے گھارن صدقہ رضا بادشاہ دے خزانے جو مالک انہوں گھار عطا فرمائے ہر ممبر تے دعا ہوں دی کریم اللہ رحیم اللہ اتنی دیر تیں کسی مومن نو موت نہ آوے جتنی دیر تیں بہین بھیرا دے روزے دی زیارت نصیب نہ آوے کریم اللہ ساڑھے پردے آلے وارث دا جلد نزول فرما صلوات بادشاہ حسین دی ذات بواز بلند بے شک گرمی بابا ساری ہے یہ ذکر ایسا ہے کہ تھکن ران ہی نہیں دیندہ ایک صلوات باواز بلند پڑھو نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری والنعرہ حیدری صدا جیو صدا سلامت رہو او جائیں وسن او بیڑے وسن جتھے ذکر حسین بادشاہ دا ہوندے اس ذکر دا صدقہ بھائی سلامت دی والدہ دے مالک درجات بلند فرماوے بالکل مختصر جی حاضری اجازت جی تھوڑا جی ذکر پاک سنا لیے ایک مسدس تو میں نوکری دا آغاز کرنا چاہنا جس کو بھی محمد کا وسیلہ نہیں ملتا جس کو بھی محمد کا وسیلہ نہیں ملتا جنت تو بڑی بات ہے رستہ نہیں ملتا میں بسم اللہ کرا جی جنت تو بڑی بات ہے رستہ نہیں ملتا نسلوں کا لہو مانگتا ہے عشق محمد نسلوں کا لہو مانگتا ہے عشق محمد یہ عشق کسی دور میں سستا نہیں ملتا تو سجیندے رو انہا ہتھاں دی خیر ہوئے یہ عشق کسی دور میں سستا نہیں ملتا یہ عشق کسی دور میں باو جی سستا نہیں ملتا بچہ لانگ جب مڑو اگلی سطر پڑھ دیں جی یہ عشق کسی دور میں سستا نہیں ملتا یہ آل محمد ہیں اماموں میں جن کے جڑے سید بیٹھے ہو اللہ واسطے ہوتے سار چاہے سو یہ آل محمد ہیں اماموں میں جن کے پیوند تو مل جاتے ہیں دھبا نہیں ملتا کیا بات ہے تھوڑی سنندی پیوند تو مل جاتے ہیں دھبا نہیں ملتا جیسے کہ محمد کے نواسے نے کیا ہے جیسے کہ محمد کے نواسے نے کیا ہے ایسا کہیں تاریخ میں سجدہ نہیں ملتا ایسا کہیں تاریخ میں سجدہ نہیں ملتا حق فاطمہ زہرا کا وہ لوگ نہ کھاتے اے بندہ کھلوتا ہوئے تو کول آ جاندے فقیر منگن والے جی پیسے چاہیے نے روٹی کھانی ہے میں بھکھاں چاچا فقیر حسین میں بھکھاں پیسے دی ضرورت ہے روٹی کھانی ہے بندے مانگ لیندن پیسے آخری سستر اس مسدس دی میں پڑھنی ہے توجہ اپنی پوری کرنی میں پیادہ حق فاطمہ زہرا کا وہ لوگ نہ کھاتے دنیا میں مسلمان کوئی بھوکا نہیں ملتا دنیا میں مسلمان کوئی بھوکا نہیں ملتا جس روز سے ہے نہر پہ عباس کا قبضہ بھوکے تو بہت ملتے ہیں پیاسا نہیں ملتا تو اٹھی خیر ہوئے نسلہ دی خیر ہونے بھائی
شبیر دماغوں کسی دا محتاج نہ کرے. ایک صلوات باواز بلند پڑھو. اعوذ باللہ بسم اللہ الرحمن الرحیم. صلوات. للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین. مل کے صلوات. والصلاۃ والسلام علی رسول الکریم قیلا فی شانہی وما ارسلناک الا رحمۃ للعالمین. نبی دی ذات صلوات. والصلاۃ والسلام علی وصیہ و وزیرہ خلیفتے وابن امہ ووارث علمہ علم الاولین والآخرین امیر المومنین. صلوات. ثم الصلاة والسلام على سيدة الجليلات مظلومات محرومات عن حق میراث ابیہا سیدۃ النساء العالمین. سین دی ذات صلوات. ثم الصلاة والسلام على الحسن المعصوم المسموم. ثم الصلاة والسلام على الحسين المظلوم المقتول المجروح بے عرض کربلا سلطان العاشقین. غریب دی ذات صلوات. الذی کالا فی وقت وداعی من الخیام فرمندن یا زینب یا ام کلثوم و یا سکینہ تو یا رباب
علیکنا منی سلام الذی حرمہ وسیرن کوفت و شام بی بی آدھی نہیں ٹر سکتی پر ٹر دیا میں تابدار بی بی آدھی نہیں ٹر سکتی پر ٹر دیا نہ دل کوچنا تالائے بی بی آدھی آج سمجھ گیا کیوں پیوں ہدائی سکھ زینب ٹھوڑ دادا میں بسم اللہ کرا بی بی آدھی میں پیدل رکھ بین تویر نگاہے پھرا دی ساند دے کیا دی میں لکھو ایسا دیوار آتے تو لگ گیا میں بسم اللہ کرا میں تابدار چاچا میں بسم اللہ کرا بی بی آدھی میں پیدل ٹرنے رکھ بین تویر نگاہے بی بی آدھی میں لکھو ایسا دیوار آتے تو لگ گیا ندی میں بھلا میں درد منداؤں جڑے والے حسین دے حصہ دی بھیڑ علی دی مریم مزاج دی 9 میل شام تو دور لہ پئیے بی بی آدھی سجاد جی پھپی اماں منزل آ گئی ہے سیدہ دے اماں جا 9 میل دور 9 میل دا نام جو ہے میری سیر دی آواز یہ سجاد وات میڈے محمل کیوں بھلائے نہیں ہولے ہولے دے کیا دے نما ظالم دا حکم ہے جا کنوں پیدل ٹر دیا وے علی دی جوانا بزرگا جنا پیدل دا نام ہے میری سین دی آواز یہ سجاد میں کوئی عام مستورا میں 18 بیرے وادی بیڑا میں علی دے بہادر پیو دی دیا میں پیدل نہ ٹر دی جوانا بزرگا جڑا میری سیڑا کھے میں پیدل نہ ٹر دی جی میں جو کمینے دا سپائی پاسے نال سندہ کھڑا دیکھیا دے قیدی اگر تیری پھپی اماں پیدل نہ ٹر سی تیری کانتے ظلم کرے سو میرے امام دی آواز یہ باکر جی بابا ذرا میری کمیز دا دامن بلند کر جتنی دیر ظلم ہوندہ رہوے سی اتنی دیر آلیت نہ ٹر سی جوانو بزرگوں میرے امام بابے دے چولے دا دامن بلند کیتا ہے کمینے پہلی 70 لکھی ہے ظلم دی دوجی لکھی ہے تریجی لکھ دا پیا ہے 4 سالہ دی بیڑ بھج پئی ہے اجاتے ہے جڑی جاتے حسین دی بیڑ کھڑی ہے ہولے ہولے دیکھیا دی اماں میڈو دیکھ میڈا بیمار پھرائے اگر سام گیا شام اچ ساکو وطن تے کون گھنوے سی جوانو بزرگاؤں میری سین دی آواز یہ سجاد جی اماں ای ظالم نو آکھ ظلم بند کرے میں پیدل ٹرنیا عزت آلے لوگ دیکھی میرے لے پاس میری سین پہلا قدم چاہے اکبر دے بابے دی سانگتے پئیے نگاہ بی بی آدھی شبیر میں دو دیکھ تیڑا امتحان تھین داری ہے میں اکھ بند نہیں کی تھی آواز آدھی ہے تو اکبر
نو چاہے میں ڈہ دی رہیاں تو قاسم دی گٹھڑی چاہ کے خیمے آئے میں ڈہ دی رہیاں تو عباس دے بازو چاہن میں ڈہ دی رہیاں میرا امتحان شروع ہویا ہے تیری آنکھ بند کیوں تھی گئی ہے بھرا دی سانگ چاہت پا کے لی دی دھی پیا دی آنکھ بند نہ کر قرآن سنا کرا میں بازار عبور میں بسم اللہ کرا بی بی آدھی آنکھ بند نہ کروا قرآن سنا کرا میں بازار عبور بی بی آدھی تو جان دائے ہن سارے ننگے میڈی ہر طاہرہ دعائے مولا کائنات روندیاں آنکھیں میدان معاشرے چ نہ رواوے ذکر دا صدقہ بھائی دی والدہ دے مالک درجات بلند فرماوے کروٹ کروٹ جنت عطا فرمائے نبیاں دے سلطان دا فرمان اپنی مجلسان زینت دے میرے ویر علی دے ذکر نال جو علی دا ذکر میں محمد دا ذکر ہے محمد دا ذکر اللہ دا ذکر ہے تے اللہ دا ذکر ہے عبادت ہے علی علی ہے تسی پڑھو علی دا ذکر محمد دا ذکر ہے محمد دا ذکر اللہ دا ذکر ہے تے اللہ دا ذکر عین عبادت ہے کائنات دے سردار 1,24,000 پیغمبر دا سردار نبی حسنین دا پاک نانا ارشاد فرمارن اللہ میرے ویر علی نو او عظمت عطا کیتی جڑی نبیاں نو نصیب نہیں ہوئی جڑی نبیاں نو نصیب نہیں ہوئی صحابہ پوچھا مولا کیڑی ایسی عظمت جڑی تیرے ویر علی نو ملی تے نبیاں نو نہ ملی سرکار فرمائے پہلی فضیلت ہے جو اس اللہ نے میرے ویر علی نو میں محمد جیسا سردار عطا کیتا ہے اس خالق نے میرے ویر علی نو میں محمد جیسا سردار عطا کیتا ہے اللہ میرے ویر علی نو او عزت عطا کیتی ہے جو میرے ویر دا نزول جو فقہ بیچو ہے اللہ میرے ویر علی نو او عظمت عطا کیتی ہے جو اللہ میرے ویر علی نو پتر ایسے عطا کیتے ہیں جڑے جوانہ نے جنت دے سردار ہیں علی علی ہے کوئی مننے تے بھاوے نہ مننے علی نو بڑھاون والا خدا علی ہے میرے دادا استاد علامہ حسین بخجاڑا مرحوم فرمیندے ہوندے ہیں بندہ علی نو چھڑ دے وے بندہ باجی بندہ علی نو چھڑ دے وے گرمی واقعی کافی ساری ہے تو میرے صلاح بھی تھوڑے تھوڑے اور کھلر جائیے اپنا بندہ علی نو چھڑ دے وے پہلی گل ہے کہ بندے دا پتر علی نو چھڑ دے نہیں علی کائنات دا مشکل کشا ہے علی نبیان جا حاجت روا ہے بندہ علی نو چھڑ دے وے وہ فرمیندے ہوندے نے علی دا جاندہ کچھ نہیں اگر علی بندے نو چھڑ دے وے مڑ بندے دا راندہ کچھ نہیں کائنات ایسی عظیم ہستی اللہ ہر انسان نو قرآن فرمایا عبدیت دی دعوت دیتی عبدیت دی دعوت دیتی رحمان اللہ قرآن اسے نہیں آکھے تو میری نمازاں پڑھت نہ تے انہوں نبیاں دی نمازاں فائدہ کو دیں دیاں نہ ودھا سکدیاں نبیاں دی نمازاں نہ گھٹا سکدیاں نبیاں دی عبادت اور رحمان والا اے میں گالے بابا جی او فرما رہے ہیں میں نو کسے دے نہ کوئی لالچ نہیں میں وحدہ لا شریکہ لیکن ہر انسان نو اللہ عبدیت دی دعوت دیتی علی مولا نو بھی کائنات ایسی عبدیت علی وکھائی کن اندراتے اذن اللہ سڑوائے ہاتھ اس درات خرچ کیتے علی ید اللہ سڑائے
سارے دا سارا نفس اللہ علی سڑوائے مالک ہوئے علی اس دی اعلی مخلوق ہے بعد از نبی کائنات تمام دا سردار علی ہے علی ایڈا وڈا لجپال جن دی کائنات مثال نہیں ملتی نبی علی دے بوئے تے منگ دے وکھن ہر کوئی شاید جیڑا بھی کوئی ہے اس نو منگن دی ضرورت پئی ہے تے علی دا دروازہ نظر آئے میں او منڈے والی میں تذاکری نہیں آندی بڑی سادہ جی پڑھائی ایسے استاد یا جتیاں چاہیے جو دلی نہیں کردا کوئی ویکھے تے بھاوے نہ ویکھے ہر کسی دی نماز تے اپنی ہے نا جی تے نماز وچ کلل پاوے بندہ تو بندے دا پوتری نہیں ہوندا ہر کسی اپنے اپنے انداز نال پڑھنی پڑھیے جی ایک دا قصیدہ بادشاہ علی دی شان وچ ایک صلوات باواز بلند پڑھو 4:17 دیوبند دا شاعر ہے نام جاندہ عمر دراز ہے اس 4:17 علی تے علی دے بابے دی فضیلت اچھ لکھیا وعدے نفاق و بغض نے جکڑ رکھا ہے جن کو دنیا میں نفاق و بغض نے جکڑ رکھا ہے جن کو دنیا میں انہی لوگوں کا کہنا ہے علی کا باپ کافر تھا انہی لوگوں کا کہنا ہے علی کا باپ کافر تھا دے یہی تو بغض علی ہے اس دور میں ورنہ علی کو چھوڑ کے باقی ہر ایک کا باپ کافر تھا تو سجیندے رہو جی انہا ہتھاں دی خیر ہوئے پڑھئے جی قصیدہ ایک صلوات باواز بلند پڑھو شان غازی دے بابے دا سب تو جدا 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 دے بابے دا سب تو جدا شان غازی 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 دے بابے دا سب تو جدا دے بابے دا سب تو جدا شان غازی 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 دے بابے دا سب تو جدا بندہ رب دا کما تو لگدا خدا توڑیاں زندگی اندر آزوں نے بھائی شان غازی دے بابے دا سب تو جدا بندہ رب دا کما تو لگدا خدا میں پہلے آکھے علی اللہ دا بندہ ہے علی اللہ دا عبد ہے لیکن کما تو کی میں خدا لگدا ہے فضائل اللہ نے انہوں عطا کیتن سوچ دی نگری اچھ ڈوب جاویں تیری اپنی قسمت فضیلت انہوں رحمان خدا پتا کیتی ہے 70 فضیلت امیر المومنین اچھ پڑھنا چاہنا تو گل کریہ دا شان غازی دے بابے دا سب تو جدا شان غازی دے بابے کی میں جدا ہے چاچا جی جدا شان غازی دے بابے دا سب تو جدا شان غازی دیکھی میں دے بابے دا سب تو جدا گیا ارشاد رب نو ملن لئی نبی گیا ارشاد رب نو ملن لئی نبی گیا ارشاد رب نو ملن لئی نبی گلہ رب دی جگہ علی کردہ رہا تو سالین رہو جی کیا بات ہے جوانی امانو ماں پیو نو نصیب ہو گلہ رب دی جگہ علی کردہ رہا گلہ رب دی جگہ علی کردہ رہا ایک دہاڑے کائنات رسول دے سار بادشاہ محمد علی بادشاہ دے زانو تے نماز دا وقت گزر گیا میں کھے بندہ رب دا کما تو لگدا خدا نماز دا وقت گزر گیا بادشاہ دی چھت
چہرہ پریشان. بادشاہ فرمائے کیوں پریشان ہو یا علی؟ نماز دا وقت گزر گیا. سار چاہو فضیلت علی میں سطر پڑھنا چاہنا تے گل کریے دا. شان غازی دے بابے دا سب تو جدا شان غازی دے بابے دا سب تو جدا شان غازی دے بابے دا سب تو جدا شان غازی دے بابے دا سب تو جدا. لنگ جاوے جے ویلا نماز دا سن. لنگ جاوے جے ویلا نماز دا سن. لنگ جاوے جے ویلا نماز دا سن. کر اشارہ ہے سورج نو لیندا بھلا. کیا بات ہے بھائی؟ تو سجی دے رہا ہوں کائنات عظیم علی، کائنات میرا مشکل کشا سردار علی. آئے علی کیڑی شان دا مالک ہے. علی دی فضیلت کیا ہے؟ علی دے دروازے دی عزت کیا ہے بھائی؟ فضیلت میر المومنین 70 پیا پڑھدا جناب دی نظر کرنا چاہنا اور دعا حاصل کرنا چاہنا تو گل کریے دا. شان غازی دے بابے دا سب تو جدا شان غازی دے بابے دا سب تو جدا شان غازی دے بابے دا سب تو جدا شان غازی دے بابے دا سب تو جدا. لوڑی سچیاں دی ایک دن نبی نو پائے. لوڑی سچیاں دی ایک دن نبی نو پائے. لوڑی سچیاں دی ایک دن نبی نو پئی. بوئے حیدر دے رب دا نبی آ گیا. کیا بات بھائی؟ تھوڑیاں زندگیاں دراز ہوئے. بوئے رب دے بوئے حیدر دے رب دا نبی آ گیا. بوئے حیدر دے رب دا نبی آ گیا. کون علی ہے؟ کیڑی شان دا مالک علی ہے. او سر چاہو اللہ ایک جوڑا جنتا چون کھیڑیا. اللہ ایک جوڑا جنتا چون کھیڑیا. فضیلت امیر المومنین 70 پڑھنا چاہنا تو گل کریے دا. شان غازی دے باب دا سب تو جدا شان غازی دے بابے دا سب تو جدا شان غازی دے بابے دا سب تو جدا شان غازی دے بابے دا سب تو جدا. جڑے عرشات آپ نکھیڑے خدا. جڑے عرشات آپ نکھیڑے خدا. جڑے عرشات آپ نکھیڑے خدا. دیندہ فرشات حیدر انہاں نو ملا. دیندہ فرشات حیدر انہاں نو ملا. لائے وطنے آلیا تیری زندگی ہوگی ذاکر سننیا. 70 میں پڑھنی ہے تے عدالت تیری ضمیر ہے. ایسی 70 زندگی سنی ہوئی تے بے شک نہ بولیں. پہلی دفعہ نہ کر دے منہ سنے تے پھر داد نہیں. میرے حق کی دعا ضرور کر دے. 39 دن گزر گئے. نبی آکھا یار مالک ہن کیا کراں؟ 40 دیہاڑیاں دا وعدہ. ایک دن باقی اسلام دی جنگ. ایک دن باقی. کائنات سردار رحمان اللہ دی آواز ہے. اس نو بلا جڑا سانجا مشکل کشائے. اس نو بلا جڑا سانجا مشکل کشائے. کائنات رسول مصلی بچھایا. منہ مدینے تو کر کے ادنی یا علی اندودنی یا علی انصرنی میری مدد نو آ. اجا نبی دی گل مکی نے جو علی مدینے چو خیبر پہنچ گئے. زندگی دراز ہوئے جو کائنات سردار تیرا میرا مرشد علی جو خیبر چائن. پھر منظر کیسا بنیا بھائی؟ سار چاہیے شان فضیلت امیر المومنین 70 پیا پڑھدا. شان غازی دے بابے دا سب تو جدا شان غازی دے بابے دا سب تو جدا شان غازی دے بابے. دیکھی میں نو دے اس شیر دی سمجھ آنی ویکھن نال. شان غازی دے بابے دا سب تو جدا. در خیبر دا حیدر اڑایا. در خیبر دا حیدر اڑایا. در خیبر دا حیدر اڑایا. نبی آکھے میں صدقے تجھی میں بھرا. صدا جیو
सदा सलामत रहो। काफ़ी सारा पढ़ ले। दो दे दो वैन ते तालबे दुआ। ताज़ा ताज़ा ईद गुजरी है। मैं दो वैन पाक रुकैया दी जोड़ी दे करना चाहना। जड़े ईद दिए कातल दे को हाथ जोड़ के आदे ना मार साड़ियां बहनी कोल कोई नन। दो कुठे होए पुतार अल्लाह रासन दे। मैं बिस्मिल्लाह करा। दो कुठे पुत्र अल्लाह रासन दे। दो कुठे पुतार मोजमा दे ते जड़ा लुड़ पे विच दरिया दे वो मां सदा कुंजे परदेसी बचड़े आए वैन हुसैन दे मां दे पुत्र मैं को दफा मैं नौकरा चाचा जी करा साल जाइए ना कर मैं सदके हुआ भाई जी करा नौकरा मैं बिस्मिल्लाह करा भाई साला पड़िया दे गम विच कडाई ना रो दुआ कुठे होए पुतार अल्लाह रासन दे ओ जड़ा लुड़ पे विच दरिया सदा कुंजे परदेसी बचड़े आए वैन हुसैन दे बल्लाओ ने महादे बीबी आदि की मैं दफान करा ओ मैं जख्मी चन गाजी मैं कुपुत्र डूबे दफा आदि जख्मी डेर वो मैं दफन ना कर सकती मैं जंगला चुरल दी वधिया भला उन्हें भाई जिंदगी दराज उन्हें 15 माह रमजान चाचा नेमत 15 माह रमजान मां तो निखड़े 8 जिलहज प्यो तो निकली भला उन्हें 2 मिनटा पढ़निया ने बस 8 जिलहज प्यो तो निकली ईद रात मुसलमाना दे घर खुशियां अब्बास दे बने जे हारस दे घर सारी रात थंबे दे नाल बदरा ओए जवान बुजुर्गो कहीं के वेले बड़े दी आवाज आवे दसा कि वे फिर बदी आई ओले ओले ने क्या दाई क्या दसावा मेरा बिस्तर डाडा गरम है मैनू साई नहीं आंदा भला ने भाई जवान बुजुर्गो सारी रात थम्मे दे नाल बुजुर्ग पढ़दे हुंदे हन कायनात शरीफ मेहमान कायनात कमीना मेजबान बुजुर्ग पढ़दे होंदे हरामी जेड़े वेले थक पाउंदा ओ वेले मंज के सही करेंदा
جوانو بزرگو رات ڈھل گئی ہے نہیں چڑھ پی ہے ڈوما پھراوانو تھمے دنالو جدا کیتا ہے غیرت آلے ہتھائیں چرسیاں پوائی ہیں جوانو بزرگو اس انداز دنال چاک ٹر پی ہے میرے آقا دی آواز یہ کمینہ سا کمار نہیں مرندہ کیوں ہے حرامی دے کیا دزار دولت دلالچ سید آدم تک مشورہ رہنے ہیں آدھا کیا مشورہ سید آدم تیری منت کریں دے تو سا کمار نہیں تو سا کمار چگینوان سا کوان کے ویچ کمینہ تیڑا مقصد پورا ساڑی حسرت پوری حرامی دے کیا دے تو آکو میرا نہیں تو آکو ویچا میرا مقصد پورا ہوندہ ہے تو آڑی حسرت کی میں پوری ہوندی ہے جڑا کدائی نہیں رونا دیکھی میں دو میرے آقا دی آواز ہے یہ ظالمات تو ساکو کہیں دے اگے وچے سے ایسا وک دے کدائی تماتائی پہنچ ویسو بلاوے کمینہ دے کیا دے بچنی میں سنگ دے جڑا کے بچنی میں سنگ دے میرے آقا دی آواز ہے یہ ظالمات نہ مار آجی دریئے اسا اپنی آنکھنال ویکھیں پھر عید چاک بھیڑا دو ویندے پیر تیری منت کرنے آئے ایڈی لہن دے وات سا جیوے دے لکھی مارے سید آواز آئیے جیوے دے لکھی مارے کیوں جو عید دی بھیڑا نو انتظار ہو دیئے متا بھیرا والا ویڑا جوانا بزرگا وڈے دی آواز آئیے کمینہ جڑا شام ڈھال ویسی انہا دی حسرت مک ویسی ہن نہیں بلدے جوانا بزرگا کمینہ دے کیا دے وہ بچنی میں سکھ دے سیدہ دے وات منت لا من دریات ساکوں وضو کرن دے عزت آلے لوگوں میرے آقا کھے وضو کرن دے حرامی دے کیا دے وضو دے بہانے دریات ویسو تے پانی پیسو اولے اولے دے کیا دن پانی نہیں پیندے حرامی دے کیا دے مان دریات دی کندی تے تیمم کرو عزت آلے لوگوں مسلم دے علالا دوے پھراوا واندے دریات دی مان تے تیمم کیتا ہے حرامی دے کیا دے جڑا نماز تو فارغ ہو گیا دے چولے لہاؤ وڈا پھرا نکے دو دے کیا دے چولا لہا نہیں سنگدہ ایکو اممہ پویں دی آئی ظالم دے کیا دے جلدی کرو چولے لہاؤ وڈے مان دریا دی کندی تے چولا لہا ہے چھوٹے دو دے کیا دے تو بھی چولا لہا چھوٹا پھرا وڈے دے پاس دے کیا دے کیویں لہاوا میں کڑا نہیں آنا عزت آلے لوگوں وڈا پھرا چھوٹے پھرا دے پاس دے کیا دے تو نہیں لہا سکدا تے بات میں تے ڈالاوا واندے دریا دی منتے وڈے پھرا چھوٹے رائی میں چولا لہایا جی میں میت گالی چکا فن لہائی دے جوانا بزرگ